بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا دل وچ قیام، بیجے خدا خود درود و سلام۔ سونے نبی دا، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا خدمت دے اندر جبریل آیا، فلکاں تے اس نو رب نے بلایا، رب نے بلایا، رب دا حبیب سب نو وخایا، رب دا حبیب سب نو وخایا، خیر البشر دا اچا مقام، سونے نبی دا، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا آدم تو عیسیٰ سارے پیغمبر پیچھے کھڑے نے اقصا دے اندر، اقصا دے اندر من لئی امامت اللہ اکبر، من لئی امامت اللہ اکبر، نبیاں دی صف دا چنیا امام، سونے نبی دا، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا چن دے ٹوٹے کر کے وخاوے، چن دے ٹوٹے
کر کے وکھاوے پتھراں نو سونا کلمہ پڑھاوے کلمہ پڑھاوے پانی دا برتن چشمہ بناوے پانی دا برتن چشمہ بناوے ساقی پلاوے کوثر دے جامے سونے نبی دا سونے نبی دا دل وچ قیامے سونے نبی دا طائف دلوں کا پتھر وسائے پنڈا لہو وچ بھجیا پیائے بھجیا پیائے زخماں دے بدلے دیندا دعائے زخماں دے بدلے دیندا دعائے پھلاں دی بارش جس دا کلامے سونے نبی دا سونے نبی دا دل وچ قیامے محشر نو یوکا بخشش دا موڑے مینو ڈراں دی عملاں دی تھوڑے عملاں دی تھوڑے کملی والے دی شفاعت دلوڑے کملی والے دی شفاعت دلوڑے الیاس اس دا ادنا غلامے سونے نبی دا دل وچ قیامے بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا ہمہ قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات بابرکات واسطے خاص ہے۔ درود و سلام آقا دو جہاں سرور کائنات سید الاولین والآخرین امام اعظم امام دین رحمت للعالمین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس مطہر واسطہ۔ عزیز بھائیو دوستو بزرگو، سب تو پہلے میں اپنے اللہ مالک و خالق رازق و داتا دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں جیسے ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب دا انتہائی زیادہ ممنون و مشکور ہاں جنہاں نے آج دی اس عظیم و شان اور فقید المثال کانفرنس دے اندر مینوں حاضری دا موقع دیتا۔ اللہ میرے تمام احباب دیاں محنتاں محبتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما لے۔ میری مراد ضلع سرگودا دی پہچان بقیات السلف میرے مسلک دی جن جان بابا قائد محترم جناب مولانا محمد طفیل صاحب حفظہ اللہ تعالی اور اونا دے صاحبزادے محترم پروفیسر عبدالغفار صاحب حفظہ اللہ، دیگر رفقا احباب جماعت مسجد دی انتظامیہ، اللہ تمام دیاں محنتاں قبول فرما لے۔ تسی جنہیں اللہ دی رضا واسطے اللہ دے گھر چاہے ہو، میریاں ماواں بہناں آئیاں نے، اللہ ساریاں دا مل بیٹھنا قبول فرما لے۔ حضرات، میں جو معروضات تساں احباب دے سامنے عرض کر رہے ہیں انہوں ذرا انتہائی زیادہ توجہ نال سماعت فرما لو۔ میرے تو پہلے ماشاءاللہ میرے مسلک دے عظیم خطابہ بڑے احسن انداز نال خطابات فرما چکے نے۔ میرے متصل بعد انشاءاللہ خطیب پاکستان، وکیل دکھی انسانیت، للکار شہید محترم قاری اسماعیل عتیق صاحب حفظہ اللہ دا بڑا جاندار خطاب ہونا۔ آخر تے پھر انشاءاللہ بین الاقوامی خطیب مولانا محمد ناصر مدنی صاحب حفظہ اللہ تشریف رکھو، محبت و پیار نال باتاں سماعت فرما لو۔ میرے بھائی قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ نبی پاک علیہ السلام دی بے ست آپ دی آمد دا تذکرہ فرما رہے سن، تے میرا دل کردہ ہے بھی اگلی گل میں کر دیاں
کہ حضور دی آمد دا مقصد کی سی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا اندر آئے، میں اس بندے نو ایماندار ہی نہیں جاندا، میں اس بندے نو مومن تے مسلمان ہی نہیں سمجھدا جنوں میرے نبی دے آمد دی خوشی نہیں۔ اللہ دے رسول اللہ دا بڑا وڈا احسان بن کے آئے نے، سانوں بڑا چاہ ہے، بڑی خوشی۔ اس تو بڑا ساڈے واسطے فخر والی گل اور کی ہو سکتی ہے کہ اللہ نے سانوں اس نبی دی امت چوں پیدا فرمایا جس نبی نو اللہ نے نبیاں دا بھی امام بنایا۔ اس تو بڑی خوشی والی گل کیڑی ہوئی؟ مگر میں جڑی گل وال توجہ دیوانا چاہنا کہ حضور دی آمد دا مقصد کی سی۔ نبی پاک علیہ السلام نو اللہ نے پہ ویکھو نا، میں سائی والوں چل کے آیا ضلع سائیوال تو، میرے قاری اسماعیل عتیق صاحب آئے، مولانا ناصر مدنی صاحب آن گے، تسی احباب آئے ہو، میرے شیخ نے آج دی عظیم و شان کانفرنس کرائی ہے تے ہر کام دا کوئی مقصد ہے نا، تے نبی پاک دی آمد دا مقصد کوئی نہیں۔ جنہوں اللہ نے نبیاں دا امام بنایا، کائنات دا سردار بنایا، ان دے آن دا بھی تو کوئی مقصد ہے۔ وہ مقصد میں تواڈے سامنے عرض کرنا ہے بھئی سادے لفظاں دے اندر حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن دا مقصد ہے اس جہالت دی زندگی گزارن والی اس قوم دی اصلاح کرنا۔ نبی پاک دے آن دا مقصد جہنم تو لوگاں نو بچا کے جنت دے رستے تے چلانا۔ حضور دے آن دا مقصد جہالتاں ختم کر دینا تے صراط مستقیم تے لوگاں نو چلانا۔ آؤ ذرا سیرت النبی دا پروگرام ہے، تو سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے وچوں جڑا میں موتی تواڈے سامنے رکھنا چاہنا آپ دی سیرت دا ایک انمول موتی میں تواڈے سامنے عرض کراں گا، وہ ہے سیرت راہبر کامل صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور آئے کادے لئی نے تے حضور نے پھر آن دا مقصد پورا کیویں کیتا، میرے نبی نے پھر لوگاں دی تعلیم و تربیت کیویں کیتی، اللہ دے رسول نے لوگاں نو دین دی دعوت دیتی تے کس انداز نال دیتی۔ اے گل ذہن وچ رکھ لو، اسی بھی چونکہ نبی پاک دے امتیاں، قرآن پاک وچ بھی اللہ نے آکھیا کہ تانوں میں نکالے اس واسطے تسی لوگاں نو نیکی دی دعوت دیو، برائی تو منع کرو۔ نبی پاک فرماندے نے بلغوا عنی ولو آیا، ہر اس بندے تے فرض ہے، ہر میری امت دے نوجوان تے بوڑھے تے عورت تے مرد تے یہ ضروری ہے کہ اگر انہوں قرآن دی ایک آیت دی معنی مفہوم دا علم ہے، نبی پاک علیہ السلام دی ایک حدیث دا پتہ ہے تو وہ تے فرض ہے کہ وہ لوگاں تک پہنچا دے۔ یعنی ہر امت دا بندہ مبلغ ہے، ایک علی مولوی دی ذمہ داری نہیں بھی لوگاں دی اصلاح کرنی، تو آڈی بھی ذمہ داری۔ تسی جننے آئے ہو نا، ہن میں اج تانوں بس یہ دسنا ہے بھی آپاں لوگاں دی تربیت کرنی کینجے، لوگاں نو دین والے پاسے لے آنا کینجے۔ یہ طریقہ کتھوں ملے گا؟ نبی پاک دی سیرت، محبوب نے کیویں لوگاں نو اللہ دے دین وال لیندا، کیونکہ آپ دے آن دا تو مقصد ہی ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو، اللہ مقصد بیان کر رہے ہیں۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، اللہ فرماندے نے اس اللہ نے اللہ اکبر اونا لوگاں دے اندر اپنے رسول نو مبعوث فرمایا، اپنے پاک پیغمبر نو اونا لوگاں دے اندر بھیجیا جڑے لوگ جہالت دی زندگی گزار رہے سن، یعنی جاہلاں دے اندر، جنہاں لوگاں نو علم کوئی نہیں سی، جنہاں لوگاں نو بڑے دے ادب دا پتہ کوئی نہیں سی، چھوٹے دے نال شفقت دا پتہ کوئی نہیں سی، ماں باپ دا ادب نہیں سی کردے، اللہ اکبر اپنے بچیاں دے حق نو ادا نہیں سی کردے، آپس دے اندر جنگاں لڑن والے، ایک دوجے دے خون دے پیاسے، اللہ دی جناب لوگاں نو اللہ دا شریک بنان والے، اللہ دے گھر بیت اللہ دے اندر 360 بت بنا کے رکھن والیاں دے اندر، اللہ اکبر تیاں نو زندہ دفن کرن والیاں دے درمیان، اللہ رب العالمین فرماندے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم، اسی انہاں لوگاں دے اندر اپنے نبی نو مبعوث فرمایا، انہاں لوگاں دے وچوں اپنا پیغمبر پیدا کیتا،
کیتا انہاں واسطے پیدا کیتا جنہاں نو نمکو کفور دے فرق دا پتہ کوئی نہیں سی جنہاں نو زندگی گزارن دا طریقہ کوئی نہیں سی جنہاں نو اینا بھی نہیں سی پتا کہ ساڈا رب کون ہے ساڈا مشکل کشاں تے حاجت روا کون ہے ساڈا دستگیر و غوث اعظم کون ہے جڑے اپنے آن دا مقصد ہی بھلے بیٹھے سن بس دنیا دے پجاری سن بس دولت دے پجاری سن بس بتاں تے حجراں تے شجراں دے پجاری بنے بیٹھے سن انہاں دے اندر اللہ نے میرے نبی نو بھیجیا تے بھیجیا کادے لئی اس آیت کریمہ دے اندر اللہ نے نبی پاک دی آمد دا تذکرہ بھی کیتا تے آن دے مقصد نو بھی بیان کیتا اللہ رب العالمین فرماندے نے یتلو علیہم آیاتہ اسا انہاں لوگاں دے اندر اپنے نبی نو بھیجیا وے تاکہ اللہ دے احکامات انہاں لوگاں دے سامنے رکھے یتلو علیہم آیاتہ اسی اپنے پیغمبر نو تاں بھیجیا وے تاکہ انہاں نو قرآن دی آیتاں پڑھ کے سناوے اس معاشرے دی اصلاح کرے ویزکیہم اس معاشرے نو پاک کر دے وے کا تو شرک دی بیماری تو کا تو پاک کر دے وے حسد تے بغض تو کا تو پاک کر دے وے زناکاریاں بدماشیاں فحاشیاں تو کس چیز تو پاک کر دے وے جناب حسد خوری تو کا تو پاک کر دے وے انہاں لوگاں نو رشوت تے جوے تو پاک کر دے وے انہاں لوگاں نو بدکاریاں فحاشیاں تو پاک کر دے وے تے میرے نبی نے پھر حق ادا کیتا لوگو میرے نبی نے اس معاشرے نو انج پاک کیتا اللہ فرماندے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اسا اپنے نبی نو معلم بنا کے بھیجیا راہبر کامل بنا کر کے بھیجیا راہبر اعظم بنا کر کے بھیجیا قائد اعظم بنا کر کے بھیجیا سالار اعظم بنا کر کے بھیجیا مرشد اعظم بنا کر کے بھیجیا اسا اپنے پیغمبر نو اس واسطے بھیجیا وے کہ پھلی قوم نو سیدھے راہ لا دے اسا اپنے نبی نو اس واسطے بھیجیا وے جڑے تیاں نو دفن پہ کر دے نے تیاں دے سراں تے ہاتھ رکھن والے بن جان اسا اپنے پیغمبر نو اس واسطے بھیجیا وے تاکہ جڑے ایک دوجے دے خون دے پیاسی نے پیاسے بنے بیٹھے نے ایک دوجے نال پیار کرنے والے بن جان اسا اپنے پیغمبر نو اے مقصد دے کر کے بھیجیا وے جڑے بتاں دے پجاری نے وہ اللہ دے در دے پجاری بن جاون اسی اپنے پیغمبر نو اے منہج دے کر کے بھیجیا وے جڑے حجراں تے شجراں دے سامنے سجدے پہ کر دے نے اللہ دی بارگاہ دے اندر سر جھکان والے بن جان اسا اپنے پیغمبر نو اس وجہ تو دنیا دے اندر بھیجیا جڑے بتاں دے سامنے نظر و نیاز دیندے نے وہ اللہ دے نام دا صدقہ دین لگ جاون جڑے سود پہ کھاندے نے وہ زکات دین لگ جاون جڑے رشوت پہ کھاندے پے نے وہ صلہ رحمیاں کرن لگ جاون میرے نبی دے آن دا مقصد سونیا اللہ اکبر بس جشن والے پاسے جانا ہے خدا را مدنی تینوں درس پہ دیندا آ میرے نبی دے مشن نو اپنا لے میرے نبی دا منہج کی ہے اللہ نے میرے نبی نو مشن کی دے کر کے بھیجیا وے میرا نبی منہج لے کر کے آیا ہے اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ رب العالمین فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین اللہ رب العالمین فرماندے نے دنیا والے ہو تحقیق اساں مومناں تے بڑا وڈا احسان کیتا ہے بڑی وڈی نعمت مومناں نو عطا کیتی وے اللہ جی کیڑا احسان تیرے تے اتنے ساڈے تے احسان نے اسی ساری زندگی سجدے چ سر رکھ کے مولا تیری شکر ادائی کر دے رہی ہے اللہ شکر ادا نہیں ہو سکدا تو ایڈے احسان کیتے اسی ساری زندگی تیریاں نعمتاں نو شمار کرن بیٹھ جائیے تیریاں نعمتاں شمار نہیں کیتیاں جا سکدیاں تو ایڈیاں نعمتاں عطا کیتیاں پر مولا کیڑا اتنا بڑا احسان ہے جدے بارے تو آنا لقد من اللہ علی المؤمنین ایک کیڑا احسان ہے جدے بارے تو آکھا میں مومنہ تے بڑا بڑا احسان کیتا والا فرماندے نے اذ بعث فیہم رسولا من انفسہم اللہ فرماندے نے اساں تواڈے تے احسان کیتا وے جو تواڈے وچوں اپنے رسول نو پیدا کیتا وے تواڈے وچوں تواڈے واسطے اپنے نبی نو پیدا کیتا ہے اللہ جی نبی تے ہور بھی دنیا تے آئے پیغمبر رسول تے
ہور بھی دنیا تے آئے اللہ فرماندے نے وا ان کانو من قبل لفی ضلال مبین میں اس وجہ کر کے آسان پہ جتلانا وا کیونکہ میرے نبی دی آمد تو پہلا تسی جہالت دی دل دل چ پھسے پے سی میں اس وجہ کر کے آسان جتلاندا پیا وا کیونکہ میرے نبی دی آمد تو پہلا تسی گمراہی دے اندر پھسے پے سی میں اپنے نبی نو آن تے تواڈے تے آسان اس وجہ کر کے جتلایا تسی جہنم دے کنارے تے کھڑے سی ان قریب تسی جہنم دا ایندھن بنوا لے ان قریب تسی جہنم دا بالن بنوا لے سی وہاں میرا سونا نبی دنیا تے آیا میرے پیغمبر دنیا تے آئے نے تانوں جہنم دے کنارے پھڑ پھڑ کے میرے نبی نے جنت دا رستہ وکھایا لوگو نہ جہنم والے پاسے نہ جاؤ شیطان دے آنکھیں نہ لگو لڑائیاں نہ کریا کرو بدیاں فحاشیاں نہ کریا کرو آؤ دین والے پاسے آ جاؤ آؤ اللہ دی توحید والے پاسے آ جاؤ چھڑ دے نہ بتاں دے جناب پوجا نو اے نہ بتاں دی پوجا پہاڑ نو چھوڑ دے وہ آؤ کائنات دے رب دے جناب اللہ دے در دے پجاری بن جاؤ اللہ دی بارگاہ دے اندر سجدے کرنے والے بن جو حضرات پھر میرے نبی دی آمد دے نال انقلاب پیدا ہویا میرے پیغمبر دی آمد دے نال انج لوگاں دے اندر نکھار آ گیا میرے نبی آئے تے خزاواں چڑھ گئیاں بہاراں آ گئیاں میرے نبی دی آمد دے نال جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن وہ ایک دوجے دے پرا بن گئے میرے نبی دی آمد دے نال حضور دے سمجھان دے بعد اللہ اکبر بتاں دے پجاری اللہ دے در دے جناب اللہ اکبر پجاری بن گئے اس نبی دی آمد دا تذکرہ کر رہے ہیں جدے بارے میں محبت دا پیغام اس انداز نال پورے ملک دے اندر دیندا پھرنا میں نہ شاہ دو جہان آیا آمنہ دے گھر شاہ دو جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر آ گئی بہار اج آ گئی بہار اج گلشن ویران تے آ گئی بہار اج گلشن ویران تے ہر سو اجالا ہویا مدنی دے آن تے ہر سو اجالا ہویا مکی دے آن تے شرک دے ایوان ہوئے زیر و زبر شرک دے ایوان ہوئے زیر و زبر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر مکے وچ ہلے خوشبو آدھے ہل گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے پلے ہوئے قافلے نو ملیا راہبر پلے ہوئے قافلے نو ملیا راہبر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر میرا نبی اس واسطے آیا ہے میرا نبی لوگاں نو صراط مستقیم تے چلانا آیا ہاں لوگو توجہ فرمانا غور کرنا میں جڑیاں باتاں دا تذکرہ کرنا چاہنا میرے نبی نے معاشرے دی اصلاح کیتی تے کس انداز نال کیتی میرے نبی نے اس معاشرے دی رہنمائی کیتی میرے نبی نے اس معاشرے نو صراط مستقیم تے چلایا لوگاں نو دین وال بلایا تے کس انداز نال بلایا اللہ اکبر پہلا اصول ہن میں سیرت کامل رہبر کامل صلی اللہ علیہ وآلہ وسلم دے وچوں میں تیرے سامنے عرض کرن لگا سونیا توجہ کرنا ذرا غور کر دے جانا لوگاں نو دین دی دعوت دینی ہے لوگاں نو دین وال بلانا ہے تے کس انداز دے نال پہلی گل ذرا توجہ نال سماعت فرما اللہ قرآن پاک دے اندر میرے نبی نو یہ اصول سمجھاندے پے لوگاں نو کیویں دین وال بلانا ہے اللہ فرماندے وما ارسلناک الا رحمت للعالمین اللہ اکبر مولا فرماندے سونے آسان تنو رحمت للعالمین بنایا کیتے اللہ فرماندہ ہے فبما رحمت من اللہ آسان تنو نرم دل والا بنایا کیتے اللہ فرماندے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم مولا فرماندے آسان تنو حریص بنایا رؤوف الرحیم پیغمبر بنایا کیتے اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ
کریم والا فرماندے نے سا تانوں خلق عظیم دا پیکر بنایا اے ساریاں صفتاں بیان کیتیاں اے میرے نبی دی اللہ اکبر سارے اوصاف بیان کیتے پھر اللہ رب العالمین میرے نبی نو درس کی پہ دے رہے سونے جدوں لوگاں نو دین وال بلانا ہے لوگاں دی تربیت کرنی ہے لوگاں نو اللہ دی توحید دی دعوت دینی ہے تے کیویں دینی اللہ فرماندے نے او دو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ سونے جدوں لوگاں نو دین وال بلانا وے لوگاں نو دین دی دعوت دینی ہے انہاں دی تربیت کرنی ہے معاشرے نو پاک کرنا وے اودوں بڑے احسن انداز دے نال بڑے سونے طریقے دے نال بڑے سونے بولاں دے نال اچھی گفتگو کر کے سونا بول کے اللہ اکبر اپنا سونا کردار وکھا کے نہ لوگاں نو دین والے آنا ہے پہلا اصول ذہن دے اندر کھلوتا یہ اللہ میرا نبی بن کے آیا وے میرا نبی رہبر اعظم بن کے آیا رہبر کامل بن کے آیا میرے نبی نو اللہ پہ درس دیندے نے سونے چنگے الفاظاں دے نال سونے الفاظ دے نال تسی لوگاں نو دین وال بلانا ہے قرآن پاک اندر اللہ فرماندے نے وقولوا للناس حسنا اللہ اکبر گفتگو کریا کرو سونی تے سنکھی اچھے بول بولیا کرو اللہ اکبر حضرات محترم توجہ کرنا دوسرا اصول ذہن دے اندر رکھو اللہ اکبر جدوں لوگاں نو دعوت دینی لوگاں نو دین وال بلانا وے میرے نبی دا منہج لے کے چلنا ہے اللہ دے رسول دا مشن لوگاں تک پہنچانا ہے تے کیویں پہنچانا ہے آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت تو پوچھ لئیے ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں لوگاں نو بتاں تو پاک کرن لگے رہے میرے نبی اللہ دی توحید بیان کرن لگے رہے کیونکہ مولا فرماندے نے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ فرماندے اساں اپنے نبی نو داعی الی اللہ بنا کر کے بھیجیا لوگاں نو دین وال بلایا لوگاں نو اللہ دی توحید وال جناب راغب کیتا تے میرے نبی نے کیڑا انداز اپنایا پہلی گل توجہ فرماؤ آقا علیہ الصلوۃ والسلام صفا پہاڑی تے چڑھ گئے رہے میرے نبی فرماندے نے مکے والےو چودھریو نمبردارو وڈیرو او میرے رشتہ دارو آؤ نا میرے قریب میں تانوں نے گل کرنا چاہنا وا تانوں ایک پیغام دینا چاہنا پیغام محبت دیاں گا میں تانوں پیغام عقیدت دیاں گا آؤ میرے قریب گل سنو نا ہن سننا ذرا توجہ کرنا خدا را نوجواناں میرے ول غور کریا جی بابا جی میرے ول توجہ کریا جی میری ماں بہن ذرا توجہ دے نال گل نو سننا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کو صفا تے چڑھے ہوئے نے آقا نے اپنے رشتہ داراں نو جمع کر لیا وے محلے داراں نو جمع کر لیا وے اللہ اکبر حدیثاں تسی بارہا مرتبہ سنیاں مگر انہاں حدیثاں دے اندر اج میں جڑا تینوں درس دینا ہے اون دے تے تو توجہ کرنی ہے خصوصی طور تے میرے نبی ہن فرما رہے نے نا لوگ جدوں جمع ہو جاندے رہے کہندے نے سونے اج کادے لئی بلایا ہے ایڈا ایمرجنسی اعلان کر کے کادے لئی بلایا رات مکے دے بچے بھی آ گئے بوڑھے بھی آ گئے جوان بھی آ گئے نبی پاک دے آلے دوالے جمع ہو جاندے سونیا اج کادے لئی بلایا جے کی کہنا چاہندے ہو تے میرے نبی نے اللہ دی توحید ایتھے بیان کرنی سی میرے نبی نے وداعیا الی اللہ والا منہج انہاں لوگاں دے سامنے رکھنا سی اج میرے پاک نبی اس منہج نو بیان کرن تو پہلا لوگاں نو توحید دی دعوت دین تو پہلا لوگاں نو اللہ ول بلان تو پہلا ایک اصول مینوں تینوں سمجھا رہے نے تے میرے نبی نے پتہ کی آکھیا مکے والے ہو میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا 1 2 4 سال دی گل نہیں 40 سال دا عرصہ میں تواڈے اندر گزاریا دسو نا مکے والے ہو انہاں 40 سالاں دے اندر تسی مینوں سچا پایا ہے یا جھوٹا پایا ہے امانت دار پایا وے یا خیانت کرنے والا پایا مکے والے ہو انہاں 40 سالاں دے اندر میں تواڈے اندر وقت گزاریا دسو تے صحیح پتہ لگا اللہ اکبر دوجے نو تبلیغ کرن تو پہلا تیرا اپنا کردار چنگا ہونا چاہیے دوجے نو وعظ کرن تو پہلا تیرا اپنا قرآن و حدیث تے عمل ہونا چاہیے دوجے نو جھوٹ تو جناب روکن تو پہلا اللہ اکبر تیری آپ دی زبان جھوٹ تو پاک ہونی چاہیے دوسرے نو امانت داری دی دعوت دین تو پہلا تو آپ امانت دار ہونا چاہیے بندہ لوگاں نو دین دی دعوت دے وے آپ نو جناب دین دی پرواہ کوئی نہ ہوے لوگا بندہ لوگاں نو نماز دی دعوت دے وے آپ نو نماز دا فکر کوئی نہ ہوے بندہ لوگاں نو حق دی دعوت دے وے تے آپ اس گل نو سمجھدا نہ ہوے میرے نبی دا امتی دکان تے بیٹھ کے 50 روپے دی خاطر ایمان دا سودا کر دے مسلماناں میں جڑا تینوں پیغام دینا چاہنا اللہ دے قرآن دے وچوں نبی پاک دی سیرت دے وچوں نو ضائع نہ کریا جے اج سائیوال تو آہن والا تیرا ویر میرے واسطے پیغام محبت لے کے آیا ہے میں عقیدت دے پھول بخیر کے جانا چاہنا وا میں تیرے پلے پانا چاہنا کچھ گلاں نبی پاک فرماندے نے مکے والے ہو میں 40 سال تواڈے اندر گزارے دسو 40 سالاں دے اندر مینوں کیسا پایا ہے اللہ اکبر حضرات جے سچی پوچھو نا
جوانوں میرے تیرے کول ایک گھنٹے دی بھی گارنٹی کوئی نہیں، میرے تیرے کول ایک لمحے دی گارنٹی کوئی نہیں۔ اسی منٹاں دے اندر لوکاں دی غیرتاں تباہ کر دینے ہاں، اسی منٹاں دے اندر لوکاں دی ایسیاں ایسیاں غیبتاں کر جانے ہاں، اسی منٹاں سکنٹاں دے اندر لوکاں دی عزت لوٹ لینے ہاں، اللہ اکبر امام تے ڈاکے مار دینے ہاں۔ مگر نہ سونیا میرے نبی دی ایڈی سونی سیرت، میرے نبی دا ایڈا سونا کردار۔ میں سائیوال تو تواڈے سامنے آیا بیٹھا، میں گل کرن لگا توجہ کریا جی، میں سائیوال تو تواڈے سامنے آیا وا۔ اج میں تانوں اس مجلس دے اندر آکھاں میں بندہ بڑا نیک ہاں، میں بندہ بڑا سچا ہاں، میں بندہ بڑا امانتدار ہاں، میں بندہ بڑا تقوی والا پرہیزگار بندہ۔ تسی آسانی نال من جاؤ گے، تسی کہنا یار بندہ سٹیج تے بیٹھا وے قرآن دی آیتاں پڑھدا پیا وے، نبی پاک دی سیرت بیان کر رہا، بندہ چنگا ہوئے گا، تقوی والا ہوئے گا۔ مگر میں جاننا میں کڈا گناہگار ہاں، مینوں پتہ ہے میں کڈا وڈا سیاکار ہاں، مینوں پتہ ہے میرے اندر کنے عیب چھپے نے۔ اللہ اکبر، مگر میں دعا کرنا اے کہنا یا ربا اے میرے ویر مینوں چنگا جان دے نے، تو مینوں چنگا بنا دے، اللہ مینوں متقی جان دے نے، تو مینوں متقی بنا دے، اللہ مینوں اے پرہیزگار جان دے نے، اللہ تو مینوں پرہیزگار بنا دے۔ مگر میں جڑی گل کرن لگا سونیا تسی کیوں من جانا، کیونکہ تانوں پتہ نہیں میرا بچپن کیویں گزریا، تانوں پتہ نہیں میری جوانی کیویں گزر رہی ہے، تسی میری جوانی میرے سفر دے اندر میرے ساتھی نہیں ہو، تانوں کی پتہ ہے میرا کردار کنج دے، تسی آسانی نال من جاؤ گے۔ مگر میں قربان جاواں لوگو، میرے نبی انہاں لوگاں نوں کہندے پئے نے جڑے میرے نبی دے رشتہ دار نے، انہاں لوگاں نوں کہہ رہے نے جڑے میرے نبی دے محلے دار نے، انہاں لوگاں نوں کہہ رہے نے جڑے میرے نبی دے شہر دے باسی نے، جنہاں اندر میرے نبی نے بچپن گزاریا، جوانی گزاری، شادی کیتی، اللہ نے بچے عطا کیتے، جنہاں دے نال میرا نبی اللہ اکبر لین دین دے معاملات کردا رہیا وے، جنہاں لوگاں اندر 40 سال حقیقت دے اندر گزارے نے، میرا نبی انہاں نوں کہہ رہیا وے اج میرا کوئی نوجوان اٹھ کے اپنے محلے چ جا کے کہہ کے دے وکھائے لوکو 40 سال دی گل نہیں کردا، کوئی نوجوان اے گل کہے محلے والے ہو میں تواڈے اندر 5 سال دا عرصہ گزاریا، دسو 5 سالاں دے اندر مینوں تسی سچا پایا ہے یا جھوٹا پایا، کیسا پایا؟ میں نہ بیگانے بیگانے سونیا تیرے اپنے رشتہ دار تیری زندگی دی لسٹ لکھ کے لے آن گے، تو ایتھے بھی ساڈے نال دھوکھا کیتا وے، ایتھے بھی ساڈے نال فراڈ کیتا ہے۔ مگر میں قربان جاواں میرے نبی پاک فرماندے نے او لوگو 40 سال گزارے، دسو 40 سالاں اندر مینوں کیسا پایا ہے؟ ایک بندہ نہیں بیک زبان سارا مجمع بولیا سونیا جدوں بھی ویکھیا اے امانت دی پاسداری کردے نو ویکھیا، جدوں بھی ویکھیا تینوں سچ بولدے نو ویکھیا، نہ سونیا کدی تسی کسے نال دھوکھا نہیں کیتا، کسے نال فراڈ نہیں کیتا۔ ہائے بندے دی سیرت ہووے تینج دی ہووے، کردار ہووے تینج دا ہووے، بندے دا ویار ہووے تینج دا ہوئے، اپنے تے اپنے بیگانے بھی تعریفاں کرن، تیرے یار بھی تعریفاں کرن، اغیار بھی تیرے کردار تے انگلی نہ اٹھا سکن۔ اللہ اکبر، انج دا کردار بنا مولا تیری زبان اندر تاثیر پیدا کر دے گا، انج دا کردار بنا بندے تیری گل منن گے۔ اللہ اکبر، میں اس نبی دی بات کر رہا ہوں جہدے بارے میں پیغام محبت دینا کہ اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں، یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں، میں ان کے نام پہ بک جاؤں۔ لوگ کبھی جب طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پر فرما کے، والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پر فرما کے، والفجر کہیں پر فرما کے، قرآن میں رب العالمین، قرآن میں رب العالمین خود یار کی باتیں کرتے ہیں،
دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. اللہ میرے نبی فرماندے نے 40 سال گزارے نے, دسو کنج دے گزارے سارا مجمع تے سارے بول کے کہندے سونیا تسی 40 سال بڑے سونے گزارے, کدی جھوٹ نہیں جے بولیا, کدی کسی نال فراڈ نہیں جے کیتا, سونیا انج دی زندگی گزار. ہن میرے نبی نے اپنا کردار پیش کرن تو بعد ہن انہاں نوں دعوت دتی ہے, کادی توحید دی دعوت. آقا فرماندے نے مکے والیو پھر گل سنو, میں تواڈے نال بڑی سچ بولے نے, مگر جڑا اج سچ بولن لگا وا اے دے نال دا سچ میں پہلے نہیں جے بولیا. بڑیاں میں تواڈے نال بھلائیاں کیتیاں ہون گئیاں, مگر جڑی بھلائی میں اج کرن لگا اے دے نال دی بھلائی نہیں جو کیتی. لوگ منتظر نے, سونیا تسی کہنا کی چاہندے ہو, پیغام کیڑا دینا چاہندے ہو؟ آقا فرماندے نے قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک الارض والعجم. فرمایا مکے والیو پھر آ جاؤ, اللہ دے در دے پجاری بن جاؤ, اللہ دے در دے منگتے بن جاؤ, اللہ دے سامنے نظر و نیازاں رکھیا کرو. لات منات عزا کچھ نہیں جو کردا, اللہ دا انہاں نوں شریک نہ بناؤ. کوئی میرے اللہ دا شریک نہیں, لات بھی نہیں, عزا بھی نہیں, حبل بھی نہیں, ود بھی نہیں, سوا بھی نہیں, یعوق بھی نہیں, نصر بھی نہیں. اللہ اکبر. نہ کوئی کرنی والا نہ کوئی بھرنی والا, میرا اللہ ساری کائنات دا نظام چلان والا اللہ ہے, جڑا اصل تو کلا ہے. اللہ رب العالمین دے در دے پجاری بن جو. میرا نبی توحید بیان پہ کردا ہے, منہج مصطفیٰ ہے. اللہ اکبر. اے میرے نبی دے آن دا مقصد ہے. اللہ اکبر. اے مشن مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. میں نہیں کہہ رہا, اللہ فرماندے نے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. میرے نبی نے بتاں دے پجاریاں نو درس دیتا ہے, لوگو چھڑ دیو انہاں بتاں دی پوجا پاٹ نو, ایک اللہ دے در دے ہواری بنو, ایک اللہ دے در دے پجاری بنو, ایک اللہ دے در دے منگتے بن جاؤ, ایک اللہ دے سامنے چکن والے بن جاؤ, اللہ دے سامنے نظر و نیاز دیا کرو, اللہ دے سامنے اپنیاں مشکلیں رکھیا کرو. اللہ میرا مشکل کشائے, اللہ حاجت روائے. بگڑیاں بنان والا بھی اللہ بھی, ریکھاں چ میکھاں مارن والا بھی اللہ ہے, ڈبدیاں تارن والا بھی اللہ ہے, چلدیاں نوں بننے لہن والا بھی اللہ ہے. اللہ ساری کائنات دا داتا دستگیر و غوث اعظم, اللہ دے در دے پجاری بنو. میرے نبی نے دعوت توحید انہاں لوگاں دے سامنے رکھی, میرے نبی نے اپنے آن دا مقصد انہاں لوگاں دے سامنے رکھیا. میرے نبی ایہی گل انہاں لوگاں نوں سمجھاندے پے نے. اللہ اکبر. میرا نبی ایہی درس انہاں لوگاں نوں دیندا پیا. کیڑا درس؟ اللہ اکبر. توجہ کرنا, ذرا غور کر دے جانا. میرے نبی نے اللہ دی توحید بیان کیتی. اس معاشرے دے اندر جنہ 360 بت بنا کے اللہ دے گھر بیت اللہ چ رکھے ہوئے نے, جڑے بتاں دی پوجا پہ کردے سن, اگ دی پوجا پہ کردے سن, درختاں دی پوجا پہ کردے سن, نظر و نیاز انہاں دے سامنے رکھ دے سن. اللہ اکبر. میرے نبی نے آ کے درس دیتا کہ نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ, نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ, سجدہ رکو ہے رب نو پھبدا تے چنگا لگدا, سجدہ رکو ہے رب نو پھبدا تے چنگا لگدا. سجدے تیرے دی زینت, سجدے تیرے دی زینت کیوں بن گی خانقاہ, مشکل کشا خدائے حاجت روا خدائے, مشکل کشا خدائے حاجت روا خدائے. سجدہ حرام لوگو, سجدہ حرام لوگو, بن رب دے ماں سوائے, مشکل کشا علماء اہل حدیث مولانا محمد الیاس مدنی, نعرہ تکبیر. مشکل کشا خدائے حاجت روا خدائے, ایاک نعبد و ایاک نستعین, خالق مالک و داتا پختہ میرا یقین, تیرے اگے ہی مولا جھک دی ساڈی جبین, دکھیاں لچار دایوں
دکھیاں لچاراں دا کلا ہی آسرائے مشکل کشا خدائے حاجت روا خدائے گل سن والی جے نحن اقرب الیہ من حبل الورید نحن اقرب الیہ من حبل الورید حالے بھی لبدا سیڑھی بندہ بڑا عجیب ہے حالے بھی لبدا سیڑھی بندہ بڑا عجیب بھلا دس خاؤس رب تھی کیڑا تیرے قریب بھلا دس خاؤس رب تھی کیڑا تیرے قریب ریتاں تے چل دی کیڑی ریتاں تے چل دی کیڑی ٹھم کے او سن رہا ہے مشکل کشا خدائے حاجت روا خدائے میرے نبی نے اللہ دی توحید بیان کی تھی یہ مقصد مصطفیٰ اللہ اکبر میرے نبی دے آن دا مقصد میرے نبی نے اللہ دی توحید وال لوگاں نو بلایا مگر پہلے میرے نبی نے کردار پیش کیتا انج لوگاں دی اصلاح کرنی ہے جو لوگاں دی تعلیم و تربیت دا سلسلہ جاری کرنا ہے سونیا اگر تسی توجہ کرو نا تے میں تانوں اگے لے کر کے چلاں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ اکبر ایک مجلس دے اندر تشریف فرما اصل دے اندر میں عرض کر رہا تواڈے سامنے کہ لوگاں نو دین دی دعوت دینی ہے تے کیویں دینی ہے اس معاشرے نو پاک کرنا ہے برائیاں تو تے کیویں کرنا ہے ادا ول میرے نبی دی سیرت تو سکھ لو سیرت تو نبی سنن واسطے آئے ہو مولانا توفیل صاحب حافظ اللہ دی دعوت تے آئے ہو میرے بھائی مولانا جناب پروفیسر عبدالغفار صاحب دی دعوت تے آئے ہو قرآن و سنت دی بات نو سن کے لے جاؤ اج دلاں دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ اپنے ویر دا بیان میں جڑا درس پیا دینا میں جڑا پیغام پیا دینا لوگاں نو دین دی دعوت دیڑی ہے لوگاں نو دین وال لے کے آنا کیونکہ منہج مصطفیٰ ہے اسی نبی دے غلام اللہ اکبر ساڈا حق ہے ساڈا فرض ہے نبی دی دعوت نو اگے لے کے چلیے نبی دا مشن لوگاں تک پہنچائیے آؤ ذرا اللہ فرماندے نے وَيُزَكِّيهِمْ اساں اپنے نبی نو تزکیہ کرنے واسطے بھیجیا لوگاں نو پاک کرنے واسطے بھیجیا تے ویکھنا ذرا ابو داؤد دی ایک روایت تیرے سامنے رکھا میرے نبی نے لوگاں دا تزکیہ کیویں کیتا میرے نبی نے لوگاں نو پاک کیویں کیتا جو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرما دے ایک آن والا میرے نبی دا اللہ اکبر میرے نبی دا جناب اللہ اکبر کلمہ پڑھنے والا بندہ نواں جے کلمہ پڑھے اللہ اکبر نواں اسلام قبول کیتا میرے نبی دے یار تشریف فرما لے آ کے میرے نبی دے سامنے بیٹھ جاندا کہندا سونیا اللہ دے نبی میں بڑا پریشان ہاں میں بڑا مشکل دے اندر ہاں آقا فرماندے نے سونیا تینوں کا دی پریشانی کا دی مشکل ہے اللہ دے نبی میں کلمہ پڑھ لے آوے تے پچھلی زندگی میں جہالت دے اندر گزاری من مرضیاں دے اندر گزاری اپنیاں جناب خواہشاں نو پورا کردا رہا میں زنا کاریاں کردا سی میں شراب نوشیاں کردا سی ایش و آرام دی زندگی میں چودھری نواب آدمی سی تے جدوں دا میں اسلام قبول کیتا وے اسلام نے نہ سارے کماں تے پابندی لا دتی محبوبہ ساریاں گلاں ٹھیک نے مگر مینوں ایک کم دی اجازت دتی جے نوجواناں میں تیرے واسطے سپیشل درس دین لگا واں میری گل نو ضائع نہ کریا جے کدی یاد کریں گا کہ سہیوال تو ویر آیا سی پیغام دے کے گئے نبی پاک علیہ السلام دے سامنے جوان بیٹھے آقا فرماندے نے دس تو کی کہنا چاہنا ہے محبوب سونیا مینوں ایک کم دی اجازت دے چھڈو آقا فرماندے نے کی کرنا چاہنا وے کہندا محبوبہ اجازت دیو میں زنا کرنا چاہنا وا میں بدکاری کرنا چاہنا وا ہائے میرے اللہ توبہ اللہ اکبر اس بندے نو جناب اللہ اکبر اس نبی پاک دے سامنے کہہ رہا وے جڑا نبی انہاں برائیاں نو ختم کرنے واسطے آیا انہاں جہالتاں نو ختم کرنے واسطے آیا اللہ اکبر صحابہ غصے اندر آ جاندے نے اس بندے نو پھڑ کے کہندے نے یار کیڑیاں گلاں پیا کرنے اللہ دے رسول دے سامنے گلاں تے نہ کرنا میرا نبی حیاواں والا ہے میرے نبی حیا دا درس دیتا وے میرا نبی تے دشمناں دیاں تیاں دے سراں تے چادراں دین والا تو اللہ دے رسول دے سامنے گل کر دتی ہے آقا فرماندے نے میرے صحابہ کیونکہ میرا نبی رہبر کامل بن کے آیا رہبر اعظم بن کے آیا آقا فرماندے نے صحابہ کچھ نہ آکھو میرے امت
امتی نو انہیں مینوں سوال کیتا ہے میں جواب دیاں گا اللہ دے بندے کی کرنا چاہنا وے محبوبہ اجازت دیو میں بدکاری کرنا چاہنا میرے نبی فرماندے نے جوانا مرضیاں تیریاں نے پر گل سن میں تینوں ایک سوال کراں گا یہ سوال اج میں جناب اللہ اکبر 90 چک دے اندر ہر نوجوان دے سامنے رکھنا ہے یہ سوال میں اپنے ہر بزرگ دے سامنے رکھنا ہے یہ سوال میں اپنی ہر ماں بہن بیٹی دے سامنے رکھنا ہے اللہ اکبر توجہ کرے جے ذرا غور کرے جے آقا فرماندے نوجواناں مینوں ایک گل تے دسنا ذرا جڑا برائی دا خیال جڑا بے حیائی دا خیال تو اپنے ذہن چ لئی پھرنا وے گل سن نوجواناں مینوں دس تے صحیح نا اے خیال کدی تینوں اپنی بیٹی دے بارے بھی آیا اے خیال کدی تینوں اپنی بہن دے بارے بھی آیا اے خیال کدی تینوں اپنی امی دے بارے بھی آیا نا محبوبہ تیاں نال انج دے کم تیری کری دے بہناں دے بارے انج دی سوچ تیری رکھی دی ماں دے بارے کوئی انج دا کیویں سوچ سکدا وے فرمایا یہ خیال اگر کوئی بندہ تیری بہن دے بارے رکھے تو کی کرے گا تیری بیٹی دے بارے کوئی انج دا سوچے تو کی کرے گا تیری امی دے بارے تیری بیوی دے بارے کوئی انج دا تصور کرے تو کی کرے گا ہائے ہائے اللہ اکبر کہنے لگا محبوبہ مار دیاں گا اس بندے نو زندہ نہیں چھڈاں گا کیونکہ میری ماں دی عزت بڑی ہے میری بہن دی عزت مینوں بڑی پیاری وے میری بیٹی دا حیا مینوں بڑا پیارا وے میں ایسے بندے نو چنگا نہیں جاندا جڑا میری ماں بہن بیٹی دے بارے ایسا تصور کرے اج بھی ساڈا یہی مزاج ہے ساڈی ہمشیرہ دے بارے کوئی بندہ کوئی بری گل کر دے کوئی نظر چک کے ویکھے ساڈا دل کر دیندیاں اکھاں کر دتیاں جاون تے آپ پاویں لوکاں دیاں سینکڑوں تکی جاویں آپ پاویں کندا ٹپ کے لوکاں دی غیرت تباہ کیتی جاویں آپ پاویں ادھی رات موبائلاں تے لوکاں دے نال لوکاں دیاں بیٹیاں بے حیائی والیاں برائی والیاں گلاں کرے نہ سنیا جنا کریا کر آقا فرماندے نو جواناں مینوں گل تے دسنا ذرا اللہ اکبر جڑا خیال تو اپنی بیٹی دے بارے پسند نہیں کردا جڑی گل تو اپنی امی دے بارے پسند نہیں کردا جڑی گل تو اپنی جناب ہمشیرہ دے بارے پسند نہیں کردا پھر تیرا کیویں دل کردا ہے کسے دے بارے ایسی سوچ رکھنا فرمایا کوئی بندہ تیری ماں بہن بیٹی دے بارے ایسا سوچے تے تینوں چنگا نہیں لگدا مینوں دس تے صحیح نا میرے نبی نے ایسا جملہ بولیا اللہ اکبر وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ میرے نبی آئے نے حکمت تے دنائی دیاں گلاں سمجھان میرے نبی نے ایسا دے سینے تے اللہ اکبر پیار دے نال محبت دے نال دل بھی نہیں دکھایا میرے نبی نے نو جناب سخت جملہ بھی نہیں بولیا پر میرے نبی نے ایسا جملہ بولیا جڑا دے دل تے اثر کر گیا اللہ اکبر آقا فرماندے نے او گل سن نوجواناں جڑا برائی دا خیال تو کسے دی بیٹی واسطے لئی پھردا ہے اپنے واسطے پسند نہیں کردا دس جدے بارے تو انج دا سوچنا ہے کسے دی بیٹی نہیں ہے کسے دی بہن نہیں ہے کسے دی امی نہیں بنے گی کسے دے نکاح دے اندر نہیں جائے گی اللہ اکبر محبوبہ مینوں گل سمجھ آ گئی ہے او نوجواناں میں تے میرا دل کردا میں تیرے سینے تے ہاتھ رکھ کے تینوں یہ بات سمجھاواں کسے دی عزت برباد نہ کریا کر کسے دی غیرت نال نہ کھیلیا کر اے کرزی دنیا تے اج تینوں دنیا تے ایسے کام کرے گا کل نوں تینوں ویکھنا پہ جائے گا جدوں تیرے نال زیادتی ہوئے گی تو سر تے ہاتھ مار کے کہے گا ہائے ہائے کاش میں کام کسے نال نہ کیتا ہوندا اج مینوں اے رسوائی نہ ویکھنی پیندی اے دنیا تے ادھار تینوں لانا پینا اج کسے دی عزت پمال کرے گا کل تیری کر دیتی جائے گی میری ماں بہن میں تیرے سر تے ہاتھ رکھ کے گل کرنا چاہنا او میری امی جان او میری ہمشیرہ گل سن لے میری بہناں ایسی سوچ نہ رکھیا کر انج گھنڈیاں تے بدماشاں دیاں گلاں چ نہ آیا کر انہاں ماپیاں نے اج تینوں اللہ اکبر 20 سال پالیا بڑی محبت دے نال تیرے واسطے تیرا باپا راتاں نوں مزدوریاں کردا رہیا تیری عزت نوں بچان دی خاطر تیرے باپ نے اپنے کندھیاں تے اللہ اکبر بوریاں ٹوئیاں پر تینوں بازاراں اندر نہ لے آندا تینوں پڑھان دی خاطر تیرے باپ نے لوکاں دیاں جُتیاں پالش کیتیاں مگر تینوں نہ جناب بازار دے اندر لے آندا تینوں پڑھان دی خاطر تیری عزت نوں بچان دی خاطر تیرا باپ دن رات مزدوریاں کردا رہیا اج ایک نوجوان دیاں چند گلاں چاہ کے تو آنی ابا مینوں تیری عزت محفوظ نہیں مینوں تیری عزت پیاری نہیں مینوں اس جوان دیاں گلاں پیاریاں لگدیاں نے اللہ دی قسم ایسی عورت نے کبھی عزت نہیں پائی کبھی انہیں شہرت نہیں پائی آؤ میرے نبی دی اتباع دے اندر زندگی گزارو ماں باپ دی عزت نو تباہ نہ کریا کر میری بہناں آقا علیہ السلام فرماندے نے نوجواناں دس تے صحیح نہ جدے نال تو برائی کرنی ہے او کسے دا خون نہیں ہوئے گی او کسے دی رشتہ دار نہیں ہوئے گی نوجواناں دا محبوبہ مینوں گل ساری سمجھ اندر آ گئی اگے تو میں ایسا کام نہیں کراں گا مینوں سمجھ آ گئی محبوبہ تسی اللہ کول دعا ہی کر دیو نا اللہ اس برائی نو میرے دماغ وچوں اونجی کر دے وے تے میرے نبی نے انج اس نوجوان دے سینے تے ہاتھ رکھیا وے آقا فرماندے نے کائنات دے
ربا اس نوجوان نو اس برائی تو پاک کر دے. اللہ اکبر. وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم. میرا نبی آیا ہی لوگاں دا تزکیہ کرنے واسطے. ویکھ میرے نبی نے پاک کیویں کیتا ہے. آندا محبوب قسم اٹھا کے آنا اگے تو یہ کام نہیں کراں گا, تسی دعا فرماؤ اللہ میرے دماغ چوئے جناب برائی دا خیال ہی کر دے. میرے نبی نے پھر دعا کی تھی, ایسی تربیت میرے پیغمبر نے کر دیتی, انج تزکیہ کیتا. اللہ دی قسم صحابہ بیان کر دے نے پھر جنی دیر بندہ زندہ رہا ہے کدی اس برائی دے بارے ارادہ نہیں سی بنایا. اس نوجوان دے ایسا دل چ حیا پیدا ہویا. اللہ اکبر. اس نبی دے کہن تے پھر میں کہاں گا کہ مکے وچ ایک سوہنا آیا. گل دی سمجھ آ رہی؟ تھکے تا نہیں, اکے بھی نہیں. پھر توجہ کرو. مکے وچ ایک سوہنا آیا, رب دی بولی بولدا, جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا, او کدی نہیں ڈولدا. جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. مکے وچ ایک سوہنا آیا. گل سنن والی جے توجہ دے نال سنیا جے. اللہ اکبر. مکے وچ ایک سوہنا آیا, رب دی بولی بولدا, جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا, او کدی نہیں ڈولدا. نشرا سینہ ہاتھ ید اللہ, قدمہ تھلے فلک ہے واللہ, فلک ہے واللہ. دسو کیڑا مل لا سکتا ہے, دسو کیڑا مل لا سکتا ہے اے خجے انمول دا. جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. او دے رتبے ڈیر نرالے او نہیں ویندا, گورے کالے گورے کالے. او رنگاں دی تکڑی اندر, او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا. جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. آؤ ذرا توجہ فرما, میں آخری گل کراں تے بات نو ختم کر دیواں. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا دی اصلاح کرنے واسطے آئے. راہبر کامل دی سیرت کردہ پیا واں. میرے نبی نے کنج معاشرے دی اصلاح کیتی, کیویں لوگاں دی تربیت کیتی ہے. اللہ رب العالمین فرماندے نے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. مولا کریم فرماندے نے اپنے نبی نو مشن دیتا وے, اپنے نبی دے آن دا مقصد بیان کیتا ہے اللہ رب العالمین نے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. میرے نبی تربیت کرنے واسطے آئے نے. میرے نبی نے لوگاں دی اصلاح کیتی ہے کہ سمددہ انداز دے نال. اگر تسی توجہ کرو نا تے میں تانوں مدینے لے جاواں. مدینے جانا جی, اللہ تانوں ساریاں نوں لے جائے تے مینوں بھی لے جائے. دل میرا لگتا ہے مکے اور مدینے میں, دل میرا لگتا ہے مکے اور مدینے میں. قرآن و سنت کو سجایا میں نے سینے میں, دل میرا لگتا ہے. گل سنیا جی. مکے میں ہے بیت اللہ, مدینے سونا رسول اللہ, دکھا دے مجھے میرے اللہ. اچھی کہو تو آڈا نہ لواں. دکھا دے ہمیں ہمارے اللہ رمضان کے مہینے میں دل میرا لگتا ہے. گل سنیا جی. مسجد نبوی بڑی پیاری ہے, جنت کی کیاری ہے, میری بھی تیاری ہے.
ہماری بھی اللہ جی ہماری بھی تیاری ہے، کیا مزہ ہے باغ جینے میں دل میرا لگتا ہے۔ ہاں لوگوں توجہ فرمانا، ایک حدیث سناواں تے بات ختم کرن لگا واں۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اج مسجد نبوی دے اندر تشریف فرما لے، میرے نبی دے یار میرے نبی دے آلے دوالے، اللہ اکبر، محبت دیاں باتاں ہو رہیاں نے۔ ایک دیہاتی آدمی آ گیا، ایک پینڈو بندہ آیا، دین دا پتہ کوئی نہیں، مسجد دے ادب دا پتہ کوئی نہیں، مسجد نبوی دے اندر داخل ہو جاندا ہے۔ میں راہبر کامل دی سیرت عرض کر رہا ہاں، کیویں میرے نبی نے رہنمائی کیتی، کیویں میرے نبی نے اپنی امت نو سواریا، کیویں میرے پیغمبر نے انہاں لوگاں نو دین دی تبلیغ کیتی، کنج لوگاں نو قریب لے کر کے آئے۔ بندہ مسجد نبوی دے اندر داخل ہو گیا، صحابہ ویکھ رہے نے، اس بندے نے مسجد نبوی دے سین دے اندر آ کے پیشاب کرنا شروع کر دیتا۔ حدیث تسی بڑی مرتبہ سنی ہے، مگر جڑا میں سبق دین لگا او دے تے توجہ کریا جے۔ مسجد نبوی اندر داخل ہو جاندا وے تے میرے نبی دے صحابہ دی نظراں پہ جاندیاں نے، اس نوجوان نو پھڑو ماری، اس نوجوان نو کیسا جناب بے وقوف ہے، کیسا بے علم بندہ ہے، مسجد دے اندر آ کے پیشاب کرن لگ گیا، کیسا آدمی ہے، اور اس بندے نو ماریا جاوے، اینو سزا دتی جاوے، مسجد نبوی تو دڑا دئیے۔ اللہ اکبر، مگر دے میرے کالی کملی والے پیغمبر، وضحا دے چہرے والے، واللیل دی زلفاں والے، ما زاغ البصر دے کاجل والے، الم نشرح لک صدرک دے سینے والے، ما رمیت اذ رمیت دے ہتھاں والے، الم نشرح لک صدرک دے، اللہ اکبر، میرے نبی سینے والے، میرے پیغمبر دی نظراں پہ جاندیاں نے۔ آقا علیہ السلام نے ویکھیا، فرماندے نے میرے محبوب میرے صحابہ رک جایا جے، ٹھہر جایا جے، نہ میرے امتی نو کچھ نہ آکھیا جے، او ظالما میرا نبی تیرے نال وفاواں کردا گیا وے، تو بے وفائیاں کردا پیا وے۔ حضور فرماندے نے میرا امتی ہے، اینو کچھ نہ آکھیا جے۔ محبوب جی اے بندہ مسجد دے اندر پیشاب پیا کردا ہے، نجاست پھیلا رہے۔ آقا فرماندے نے اگر اینو اینا علم ہوندا تے کیوں مسجد دے اندر پیشاب کردا، نہ کچھ نہ آکھیا جے، میرا امتی کتے بیمار نہ ہو جائے۔ اللہ اکبر، ایتھے توجہ کرنا ایک گل میں تیرے نال کرن لگا واں۔ اللہ اکبر، اج ساڈا طریقہ کی بنیا پے، میرے نبی نے پیشاب کردا مسجدوں بندہ دوڑایا نہیں جے، پر ہن منظر میں تیرے سامنے رکھن لگا واں۔ اللہ اکبر، ایک بابا جی نے چار پائی تے لیٹے ہوئے 70 یا 60 سال دی عمر ہو گئی ہے، اج پیاں پیاں خیال ہے ظالما تو 70 سال اللہ دی بارگاہ در سیری کوئی نہیں جھکایا، تو نماز پڑھی کوئی نہیں، اپنے مولا نو منایا کوئی نہیں۔ اج تیرے کول ویلا وے، جا اللہ دے گھر دے اندر چلا جا، جو مولا نے کرم کیتا اے دے دل دے اندر بات پیدا ہو گئی ہے، اے چلدا چلدا اللہ دے گھر والا گیا نماز پڑھن واسطے۔ جڑا 70 سال نہیں آیا انہوں کی پتہ میں وضو کنج بنانا، انہوں کی پتہ میں نماز کنج پڑھنی، انہیں آ کے وضو بنایا۔ اللہ اکبر، جے منہ توتا تے کونیاں نہیں توتیاں، کونیاں توتیاں تے سردہ مسا نہیں کیتا۔ نماز پڑھن لگا، پڑھنیاں 4 نے، پڑھ 5 لیاں نے، پڑھنیاں 4 تے پڑھ 3 لیاں نے، سجدے 2 کرنے سن کر 3 لے نے۔ اللہ اکبر، ایسا بندہ جدوں آ جاندا نا مسجد دے اندر تے ساڈیاں مسجد اندر ماحول بنیا ہویا ہے، اج ساڈے معاشرے دے اندر ساڈا اصلاح دا انج دا طریقہ بنیا ہے، اسی اس بندے دے قریب بیٹھ جانے، بندہ سلام پھیردا ہے تے پہلا ہی اونوں آندا، او بابا جی 70 سال ایویں گال لینی، تینوں پتہ ہی کوئی نہیں نماز کیویں پڑھنی ہے، تینوں پتہ ہی کوئی نہیں وضو کیویں کرنا وے، انج ہوندے تے بچھاڑ کر دتی جاندی ہے لفظاں دی۔ کوئی ادھر اونوں جناب کہہ رہا ہوندا تو انج کیتا وے، کوئی کہندا تو پیر صحیح نہیں توتے، کوئی کہندا تو سجدے صحیح نہیں کیتے، تو ایڈا جاہل آدمی ہے، ایڈا بے وقوف آدمی ہے، 70 سال برباد کیتی بیٹھا ہے، آج بھی تو کیویں آ گیا مسجد دے اندر؟ اللہ اکبر، تیرے بندے تے انج دے ہوندے نے، اینیاں گلاں سنائیاں جاندیاں نے، اے نیتا نے تے مینے مارے جاندے نے، او ہاتھ بن کے کہندا ہے مولوی صاحب، ہاتھ بن کے کہندا ہے حاجی صاحب جی نمازی صاحب میں غلطی نال آ گیا واں، اگے تو تہاڈی مسجد تے میں پیر نہیں پاواں گا، مینوں کی پتا سی، میں تے اج اپنے اللہ نو مناون واسطے آیا سی، مینوں کی پتا سی ایتھے دے نمازی مینوں بھجا دین گے، مینوں کی پتا سی یہ میرے گل پہ جان گے، مینوں انج دیاں گلاں سنان گے، ہاتھ بن کے آواں گا بزرگو، او میرے نوجوانوں انج نہ کریا کرو، آئے بندے بھجایا نہ کرو، اے تے نماز پڑھدا پیا یار، چل یار گل سننا، جے اللہ نے انہوں 70 سال دی عمر توفیق دیتی ہے، اج مولا دے در تے چکنا گیا وے، اللہ
کرم کرے گا انہوں نماز دا طریقہ بھی آ جائے گا، اللہ کرم کرے گا انہوں وضو دا طریقہ بھی آ جائے گا، مگر اسی پجا دینے ہیں انہوں دل توڑ کے اللہ اکبر انہوں جناب بار کر دینے ہیں۔ مگر توجہ کرنا ذرا غور کر دے جانا، میں جڑی گل کرنا پہ میرے نبی پیشاب کردہ بندہ مسلوں نہیں جے پجایا، کوئی مینا نہیں ماریا، کوئی تانا نہیں جے دیتا، پر اسی پجا دینے ہیں انجنا کریا کرو، پیار نال سمجھا لے بابا جی بڑی خوشی ہوئی ہے تسی اللہ دے گھر اندر آئے، بڑا چا چڑھیا تسی اللہ دے گھر اندر آئے، بابا جی میں نہ تانوں دساں اصل ہے تسی بڈھے ہو گئے وہ تانوں کچھ گلاں بابا جی یاد نہیں رہیاں، بڑے پیار نال بڑی محبت نال بابا جی میں نہ دساں تانوں کہ وضو کنج بنانا ہے، میں قرآن حدیث پڑھیا ہویا واں، میں دین نو جاننا بابا جی میں نہ دساں ظہر دیاں کنیاں رکھتا اثر دیاں کنیاں رکھتا، مر اے ساڈا انداز نہیں ہوندا، اسی میڑے تانے مارنے ہو دوبارہ بندہ مسیتے نہیں آندا۔ ایک اور تصویر دا رخ تیرے سامنے رکھا، ایک نوجوان مسجد دے اندر نماز واسطے آیا، اللہ اکبر انسان پلن ہارے اونے نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت مولانا الیاس صاحب مدنی۔ یہ تقریر ختم ہو رہی ہے، دوسرا ٹائم تیار ہے لو جی اور اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔